آہدے نیں اچھالی جھیل اے، ایہہ اچھالی چھپڑ بنیا پیا، اینوں ویکھ رہے آں۔ یاد تازہ ہو رہی۔ اسی اندر جانے آں۔ اوئے ہوئے ہوئے۔ اگے ہی ہے گا، 2 منٹ۔ جتھے بابے سلطان مہدی چلہ کٹیا۔ تے سپ کیہڑے رنگ دا؟ ساوے کلر دا۔ پانی وی ساوے کلر دا۔ قسمت والے بندے نظر آندا۔ آسان تاں بن آندا، جیہڑی پوزیشن لگدی پئی۔ ہو سکدا قسمت ساڈی چنگی ہووے، نظر آوے۔ دعا کر خیر نال پچھے ہٹ ونجاں۔ جیہڑا پوزیشن پئی لگدی کہ ہی نہیں، بہوں ڈونگھی جا نے۔ اتاں ونج، ادھر نہ ویکھ۔ روح تے نہیں گھبریندے۔ دل کاہلی ہوندی۔ بی پی لو ہو گیا جنے دا۔ جنے دا بی پی لو ہویا آندا۔ تے ایتھوں بھائی کھوتی اساں چڑھنی، وان بڑا جیہڑا نا بھیڑا، ایتھوں لائی اے چے تے ایتھوں یکدم جیہڑا نا چڑھائی اے۔ اللہ اکبر۔ ارے تیریاں کر۔ لوڑ ویسی، میری لوڑ کائے نہ پوسی۔ دوستو، ادھوں اساں ویلا ہو تے سلطان مہدی پہاڑاں توں پار دربار ہے، اساں ہن اودھے جانا۔ تیاری ساڈی ہن ہو گئی مکمل۔ چاڑھ کدی نے؟ اس دربار توں ہو تے وت اساں واپس جانا اچھالی جھیل۔ دربار توں پہلے جاسی ہے، دربار توں ہو تے پھر واپس آ تے پھر اچھالی جھیل تے جاسی ہے، ادھوں ہو تے پھر واپس اساں۔ تقریباً اتھوں 100 کلومیٹر بندا۔ تقریباً 100 کلومیٹر فاصلہ ہے۔ کہ اساں ہن اتھوں نکل گئے آں، سفر روانہ ہو گیا ساڈا۔ اللہ پاک خیر کرے۔ اگوں جیہڑا نا اک بھائی ہے، اگوں اساں انہاں نوں چڑھاونا، دوست ہے، انہاں نوں لے تے پھر اگا جیہڑا نا اساں سلطان مہدی دے دربار تے جاسیے۔ تے کچھ بندے پچھدے نا جنہاں نہیں پتہ ہوندا بھئی پہاڑی توں پراں کے ہے، پہاڑی توں پراں پہاڑی ہے بس۔ اے کھلا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال جی؟ ٹھیک ٹھاک، خیر خیریت جی؟ اور سناؤ۔ اور جی، کیا حال ہے؟ جی۔ اور کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چلے ہور کہ میرے پاؤ کو نہیں لگنا سی جی، موٹر سائیکل بھی کچھ۔ ہائے۔ اس پاسوں چڑھے آں، ادھوں میں لہہ تے آیا اراں۔ تے ادھوں اگاں وت پہاڑی شروع ہو ویندی، سارے پہاڑ ہے۔ وچکار جا جیہڑی نا، اتھے رقبے ہن مٹی آلے۔ بڑے بہترین رقبے ہن۔ چیک کردے پئے ہو، اے برسن ہے۔ اچ کݨک اس ٹائم پکی کھلی ہے۔ تے ادھر جیہڑا نا کݨک ہن تیار ہونی۔ چیک کردے پئے ہو ساوی۔ ساڈے ادھر کݨکاں گہی ویندیاں نے، گہی تے کنجی ویندیاں نے۔ کوئی تے بھوں شوں جیہڑا سارا کلیئر ہو ویندا۔ اس علاقے چ آسو تولے کݨکاں پکدیاں پئیاں ہوسن۔ ساڈے علاقے چ تھریشر ویلی ہوسی تے ادھر اس علاقے چ آ تے لگسی تھریشر۔ اتنا اک جیہڑا نا فرق ہے۔ موسم بہار جنوں آہدے۔ بڑا بہترین موسم ہے۔ لو جی، اساں ہن جا رہے آں اپنے دوست دے اتھے بیٹھک ہے اتھے۔ اے کوٹھی، اس کوٹھی دے اتلے پاسے بڑا بہترین ویو ہے، اتھوں تہانوں ویو وکھینے آں۔ ساڈا علاقہ جیہڑا او سارا ہے، ساڈے واسطے ذری مشکل بندی چڑھائی۔ لو جی، اس کوٹھی دے اُتے آ گیا، اتلے ساہ چڑھ گیا۔ ایڈے چڑھے، حالانکہ اتنا چڑھے کوئی نہ، ساہ چڑھ گیا۔ انجوائے۔ اساں اتھوں سارا ماحول چیک کر لیا، ہن جاسیے واپس سلطان مہدی دے دربار تے۔ اساں ہن اتھوں روانہ ہو گئے ہاں۔ اساں اس ٹائم 100D اٹامک دے نال نال جا رہے ہاں، جالیاں لگی ہوئیاں۔ اساں پہنچ آئے ہاں سلطان مہدی والے دربار تے۔ سفر جیہڑا ہے اس تائیں تقریباً 25 توں 30 کلومیٹر بندا۔ ہن سفر کٹیا کٹ، ہن اتھے اپڑ آیا، ہن اتھے جیہڑا نا میں دربار تے۔ اساں بھائی ہن اندر جا رہے ہاں۔ حضرت محمود شاہ۔ بسم اللہ۔ حضرت سلطان مہدی۔ دربار ہے پچھاں، دربار اس پاسے ہو تے اس پاسے چشمہ ہے، چشمے تے جا رہے ہاں۔ سپ نظر آندا، سپ۔ سپ۔ جس بندے نوں سپ اگر نظر آ ونجے، اوہدی جیہڑی منت منے، اوہ پوری ہو جاندی۔ پوری ہوندی ہے۔ پوری ہوندی۔ تے سپ کیہڑے رنگ دا؟ ساوے کلر دا۔ ساوے کلر دا سپ ہے۔ ہاں جی۔ تے پانی؟ پانی وی ساوے کلر دا۔ قسمت والے بندے نوں نظر آندا۔ اچھا، قسمت والے بندے نوں نظر آندا۔ سانوں تاں نئیں آندا، جیہڑی پوزیشن لگدی پئی۔ ہو سکدا قسمت ساڈی چنگی ہووے، نظر آ ونجے۔ ہاں، اے من سکدے ہاں۔ تے اے تیرے خیر۔ جا، بھیڑی ڈاڈھی تلکنے۔ آرام نال آ نا۔ مطلب لت رکھنا، سلپ پتھر ہے۔ لت ذری اتے آوے، بندہ سلپ ہو ویندا۔ ایڈا اگا کتنے اک سفر ہے؟ سٹ کڈھی تے بہنے ہاں۔ کوئی سامان لیا، کوئی تھوڑا جہا۔ ہن لائی شروع ہو گئی۔ ڈاڈھا آرام نال ہی۔ اے مسئلہ ہے لاہن والا وی۔ لت لگ سکدی اگاں توڑ تائیں۔ کھیڈ دے میں، اے لعنت پے۔ کم غلط ہوندا پے۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا، او راہ، اے آہی راہ ہے۔ اوئے ہوئے ہوئے۔ بہت زیادہ ہے۔ حافظ ہو، جلے چڑھے ہوسے وت کے بنسی؟ میں کہندا پیا وت سلپ ہوسی۔ سلپ ہوسی ہے۔ پیر ساڈے سلپ ہوسن۔ دعا کر خیر نال پچھے ہٹ ونجاں۔ ہاں۔ جیہڑا پوزیشن پئی لگدی نا، پتہ نہیں ہور کتنے تلا جانا۔ خیری میری جیہڑا نا سفر تو کر رہا ہاں، ہور ہی حال تے تلا جانا۔ بھائی کنے ک پار دے اگاں؟ 10 منٹ لگ۔ 10 منٹ لگ ویسے۔ پیر پکے رکھیسی، اللہ پاک خیر کرے۔ بندے اتھوں جیہڑا نا ٹر ٹر تے پتھر گھسے پین تے تلکنے ہوئے پین۔ سلپ ہوندا بندہ جلدی۔ کم اوکھا ہے۔ ہلا۔ وہنا تے ہے، اے تاں منی۔ اللہ پاک خیر کرے۔ عوام بھائی بہوں جا رہی ہے۔ چیک کردے پئے ہو تسی جی، وت چڑھائی شروع ہو گئی۔ اے گل آئی وی آونی بچیا۔ اوہو، ہائی دے کے ہی نے، بہوں ڈوگھی جا نے۔ اتاں وانج ادوں نہ ویکھ۔ روح تے نہیں گھبریندے۔ دل کاہلی ہوندی۔ روح کاہلی ہوندی، تلوں وکھاں تاں۔ عوام او تلے ودی ہوئی۔ او تلاں بہت زیادہ تلاں ودی۔ اتھے اساں جانا۔ تے حالت کافی اتاں وا تلا ویسا تے ول لاہنا چڑھنا۔ اگا جانا۔ کوئی نہیں، وینے اج اللہ پاک خیر کرے۔ اوئے ہوئے۔ اساں اتھاں لے تے جانا۔ کافی رش ہے۔ عوام بہت زیادہ۔ آرام آرام نال جانا نا۔ تلے جانا۔ وچ پانی آ رہیا۔ چشمہ۔ چشمے جاری ہن اتھے، چشمے بتول۔ حال تے اگے ہی جانا، سفر ہے۔ لو جی، بڑا صاف ستھرا پانی ہے، مچھیاں وی نظر آ رہیاں، مچھیاں ودیاں۔ لگدا جیویں اساں پہنچ آئے آں۔ چشمے جاری ہن اتھے۔ میکوں لگدا مین جگہ ایہی ہے۔ لگدا مین جگہ تے اساں پہنچ آئے آں۔ عوام دا بڑا ہی رش ہے۔ بہوں خلقت آئی پئی۔ سپ والی جا وی کیسے جتھے نظر آندا، او پچھے جا ہے۔ سنیا اس جا تے پانی بہوں کسا ہو گیا۔ تے ہن بہوں چانس گھٹ ہن اتھے، آہدے بندے وی ہن ویکھا کدی نہیں۔ اگے ورلے بندے ویکھ لیندے ہن۔ دوستو، اساں اس جگہ تے موجود ہاں جتھے بابا سلطان مہدی چلہ کٹیا ہئی۔ تے اس جا تے سلطان مہدی چلہ کٹیا۔ اسی اندر جانے ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بڑا ماحول ہے اندر، ٹھڈی جا ہی نہیں اندر۔ اے اللہ، ہن بال۔ پر ویکھیں۔ بابا تو کتنے میں اندر گئی، اتوں جا ہی ہے نا۔ لائٹ دے میرا دو ہی موبائل دی بال تے۔ اگے ہی ہے گا، 2 منٹ۔ جتھے بابے سلطان مہدی چلہ کٹیا، اے او جگہ ہے۔ اتھے تے بس ہے، گیپ ہے۔ اچھا، اتھے جا کوئی نہیں بنی ہوئی؟ اچھا، اتھے پہاڑ نہیں، گیپ ہی نے اتھے سامنے۔ جگہ ہی ہے، پر اتھے جگہ ہے، اونج ویسے بنی ہوئی زیادہ۔ بہنا ہوئے تے بندہ بہہ تے ونجے۔ ایتھے بہن والی جا ہے۔ ایہہ بہن والی جگہ ہے۔ اے جگہ ہے۔ پرانا۔ جتھے بابا سلطان مہدی چلہ کٹا، اس جگہ تے اس ٹائم اساں موجود ہاں۔ اے جگہ ہے او۔ اے چشمہ ہے تے پانی لے رہے ہیں اتھوں۔ اک بوتل ہور بھر لئی، نال لے جاسی۔ دوستو، اے جگہ ہے، اے اتھے آہدے سپ نظر آندا۔ ویہدے تے پئے اساں نظر آوے، پر سانوں شے نظر کائنی آندی۔ اپنی بائیک کھلی تے ہن اتھوں واپس جا رہے ہاں، اللہ پاک خیر کرے۔ دوستو، دربار توں اساں واپس آ گیا نوشہرے۔ ہن اساں نوشہرے موجود ہاں، ویہدے ہاں ہن کیہڑے پاسے ویندے ہاں۔ فی الحال کوئی علم نہیں کیہڑے پاسے ویساں۔ نوشہرے اس ٹائم اساں چوک اچ ہاں نوشہرے۔ اچھالی جھیل اتھے موجود ہاں۔ جھیل تاں ختم تھی۔ سفر اج بالکل جیہڑا نا بہوں کیتا، سلطان مہدی اس دربار تے ہو تے واپس آیا نوشہرے۔ نوشہرے چوں اتھے مال شال لیا، کجھ پیٹ پوجا کیتی تے اس بعد آیا اچھالی جھیل۔ ہن اتھے بھائی پھر ٹر رہے ہاں، بہرحال اتھے والا سین کائی نہیں، اکا چھپڑ بنیا پیا، جھیل والا تاں ناں نشان ہی کوئی نہیں، پانی اکا ختم ہو گیا، کجھ ہے اے پانی، پر او اینڈ ہے۔ بیلی ہن تھکے ترٹے پین، سفر اج بہوں کڈھیا اساں۔ سفر اتنا زیادہ کیتا ہے، خری اساں تھک گئے ہاں، ریسٹ کر رہے ہاں۔ تے بھائی ہوری ویہدا کیویں پین اتھے۔ اے اچھالی، آہدے اچھالی جھیل ہے، اے اچھالی چھپڑ بنیا پیا، اینوں ویکھ رہے ہاں۔ یاد تازہ ہو رہی۔ ہن اے ماحول تے موسم اتھے جیہڑا نا، موسم بہت بہترین بن گیا۔ لو جی، تیاری اساں کر لئی، ہن واپس جا رہے ہاں۔ جنے ہن بہوں ہیں پچھے سکوٹر تے، ہن واپس جا رہے ہاں۔